500 1000 کتنی لگی تھی کرسی 1000 کرسی لگی ہے میں جس لے آیا ایک بندہ نہیں سی کرسی تے میں کیوں آیا معتبری دسنے واسطے نہیں کہ میں بہت بڑا پیر ہاں میں نو پتہ ہے مجلساں جم جاندیاں تے پیر خدا بن کے آندے مجلس وچ خدا بن کے آندے اپنے نعرے لگواندے بڑیاں ٹھاٹھاں ہوندیاں بندے توڑ دین حضور ہلے نہیں مجلس جمی نہیں آپ تے شان دے لائق نہیں ہلے ہاں جس نے بندے سارے بیٹھے ہون تے اللہ جی تاں داخل ہو انہاں دی رونق پیراں دی توبہ کرو انہاں دی عاجزیاں نہ ویکھو اے باپ بڑے عاجز ہیں بڑے منکسر بڑے اتنے ٹیش نے اندر کسی نہ پوچھو انہاں دا تکبر اللہ اکبر انہاں دی فرعونیت انہاں دی شان دے خلاف کوئی گل جملہ دا آکھ چھوڑو یہ اللہ انہوں ہی چھوڑ دے اللہ دا کر کوئی نہیں سکتے چھت بڑا ہو چاہے کتھے پلمن یہ سب ریاکاری جی تو پیسے دی امید ہوئے اتنے اخلاق نہ بولنا جی تو پیسے دی امید نہیں جاؤ جی دعا بھی نہیں ہو گئی جاؤ اے حال ہے